اللہ جانے کہڑے رنگ چجڑن بہن بھرا جو وشن دا ذکر ہی کوئی نہیں او وشن ابادو مجلس مکسی گھر ونی دروازے ون کھولیں بند چندرے ون کھولیں شاللہ وستا رہا بی بی تون کا لکھوار کیا بات میں لکھوار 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 میں نوکر ہم بابا ہتنا نوکر ہم چلے اچھے بھائی ون بارے پتران دیا ڈاہری ون رکھیں کچیا لیا جنا دھی دا برکا ویکھیں گلچ بہیں پاویں دھی دا سر چمیں آنکھ بچڑی بھلی نہ رائے او برکا ہے جن بچے ہونا لے اچھا رائے شاللہ وستہ ہے لکھوار لکھوار نو کرم لکھوار لکھوار ملن لکھوار لکھوار بابا لکھوار آدھی علم باس مصطفیٰ بھرا انہاں دا حق بندا میں جو کیا چاراں بچیاں وڑا لے آئیں پچھن میرے کولوں وقت بچیا کیوں نہیں میں نو تیرے اٹھی دے ہتھاں دی قسم ہے جے بچیاں وڑا آئی اون بھین بھرا دی چوپ کھا گئی آئی جڑا دریا چھٹی مل ونی ہے تھوڑی جتی وی شام نہ ونی ہے لکھوار ہزار بار نوکر نوکر ہاتھ نہ بنو لکھوار لکھوار بابا لکھوار ماں حسین دی راضی ہوئی بزرگ پڑھنے آئے نا رومن اللہ اس دیگر وڈے نقصان کیتے نلی دی دھیرے ٹوری دیگر کربلا پہنچی دیگر بھیریا کٹھے دیگر برکے لٹھے دیگر اللہ جانے تو سکیڑی زاکر سنگا ماں حسین نہیں بستا شام پہنچی دیگر زیور لٹھے دیگر زندہ اندر دروازہ رات کھڑا روندا سجیا داد کھڑا اماں مبارک ہوئی زیور لہ گئن جڑے نکیاں دھیاں دے پیو بیٹھے ہو جڑے نکیاں بہناں دے پھرا بیٹھے بی بی ادی بچڑا کتھوں دا انصاف ہے امام عادل ہوندا امام من مبارک نے لائے تج رات کیوں وقتی ویندی آدھے ماں کی وے نہ رہا تا کھلا رونا میں جے لہ گیا جہاں جے لانی آئے نو کبالا جسام بھئی ہے جیڑی نے تو پوچھ دیا سجی آدھے زیور کڈا لاسیں وطن کڈا ویسو میں بھی رہا بی بی تو جی مکان قبول سا اللہ بھامے دنیا دے کہیں غم بچنا رہو میں دو یا ترائے بین ماہور کرنے مدا خانی راضی بانیاں راضی میں کیوں کس کنڈیشن اچھا میں ڈھیر دیر کھڑو کے پڑھنے سے دو بچیاں دے زیور لہائش زیور لہاون دے بال نہ کھڑ سنگا نہ بچا ہے مٹی تے ستا سجاد میں ہاتھ بن کے منت کرے نہ توجہ نہ پہ ہٹا میں نیاز حسن تیری نیتی نماز قضا نہ کرے بی بی ادی بات کیوں غاش کر گئے کہ نویں بازار کہ نویں دربار نہ بچڑا آلو اے ماں کیویں نہ رواں ہو نہیں سکدے پیو دا نا عباس ہوئے دھیاں قید نہیں ہونی آجل گلے نہ دے سڈے باب نو چپ جو کھا گئی آئی چھٹی مل بنی وس جیا تیری ماں دی جتی وی شام نہ بنی سڈے باب نو چپ کھا گئی آئی بی بی راضی ہو دو بہن ہو ممبر
إذا تالي مدان تالي بدوا إن شاء الله مستر ميرا لفظ نہیں جندي محنت تون دي ہوندا ناچنا اس وین تے ہن جاوی دعا کرے اللہ درجات بلند فرماوے بابا نیاز شاہ بھی حلالا پڑھ دے شام دے ظلم تو بچ گئے جڑیاں اج نین تھکیاں گھن رکھ میں بھن نکبت میرا تیرے تے سوال ہے تھکیاں کوئی نین علی دین دے ہر پلا لا دوین عالم عباس حسین رکھ میں دی نکبر حل دی جواب کوئی نہیں آنا بیویا دے موہاری بچڑا بھین تو پوچھ دے بلین دی نہیں بھلا نہ رہ دے شالا تری اندھی اندھ پر دے ہمان وین سمجھ چاگوی تا قبر چی مولا مکان دے سی سیدہ دا بھین بلین دی کیوں نہ آئے آدھے رات رکھ پوی ایک باکر دے لکھونی کیوے بولا مجی قبر دے پرن پاسے دیکھ جڑا غازی دے نوکر بیٹھی ہو سجا دتا قیامت دا منظر ہے فضل دی مائے غازی دا سر کبار تے رکھی بیٹھی آدھی بیٹھے کبار تو بہر ہے ماش کی چاچا معافی منگن آئی آدھا پیر رنجی نہ ہوئے مجھے بازو نہ آل کوئی نہ مجھے بیاد جھنکا جھلیں دی رہی ہیں آخری وین بابا جندہ وعدہ کی تو ان شاء الله وسطي هو بي بي كهنا محتاج لكم سلطان الاكرين مرحوم مقبول بابا بھٹی صاحب ہر منبر تے پڑھدا ائی او رو کیا دل وہ مڈا آزاد روڑا لا چھکیو بھرا دے ساس بھین نہ کرے تکھون میرے سجن آئی بھین شام دی کہہ دین آئی پوچھ دیا سجن اگے کلا نہ تھکا زندہ نہ دبکا ہے ڈھیر گلا نہ کرنی ہک گل دا جواب چلے کربلا تو کھیل کے شام دئی جنا باب لگا چل مینو مرے نہیں آئے تو اکھا بان کیوں کرے نا سید لتا کرے نا مت باب لوانا کہ میں مری دی رہی ہیں سجاد دے در آئے سید لما پی پی مگنے مجھ ہاتھ رجی ہوئے آئے تکو چھوڑا نا سنگا اے ہن جناب دے سامنے ذاکر الہ بیا جناب ذاکر ملک